ایتھے تے جرنل دل ہار گیا پرویز مشرف یہ جب اس دل جرنل پوری 1400 سال تاریخ مسلمانوں کوئی نہیں جمیا ساڑھے جرنل تے بڑے بڑے خالد بن ولید 40,000 دے بندے میں 10 بندے کٹ کے لے گئے سن 40,000 لشکر کافراں دا کھڑیا خالد بن ولید 10 صحابہ نو کٹ کے لے گئے تے 40,000 نو شکست دے دیتی 10 بندیاں نے خالد بن ولید گھوڑیاں دے پوچھڑ بن دیتے 10 صحابہ دے گھوڑیاں دے انج کر کے لڑے صحابہ 40,000 دے لشکر نال تے فتح ہوئی تے بعد وچ حضرت عمر ناراض ہوئے فرمایا اے کی کیتا ہے تے حضرت خالد بن ولید نے حضرت عمر نو جواب دیتا فرمایا قرآن وچ موجود ہے کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ تھوڑے جے بندے ہون تے وڈیاں جماعتاں تے غالب آ جاندے خالد بن ولید فرمان لگے اسی ویکھنا سی بے اسی ہاں یا کوئی ہور ہے میں گل تاں دلیل نال کیتی میں تو بعد کوئی مینوں یہ نہ کہے مولانا سیاسی بات کر دی ہے یہ خالی پرویز مشرف جرنل تے نہیں سی نا پورے مسلمانوں دا جرنل سی علاء الدین خوارزم دے پیچھے لگیا ہلاکو خان تے انہیں دریا دے 30 گز دی بلندی تو دریا وچ گھوڑے سمیت چھال مار دیتی سی گرفتاری نہیں سی دیتی ہلاکو خان دنداں وچ انگلی پا کے کہنے لگا اوئے میں اس ماؤ تو بھی قربان جنہیں علاء الدین خوارزم جا جرنل جمیا 1857 وچ انگریز اتھے آیا جنرل بخت خان اج تک 100 سال تو زیادہ ہو گیا 150 سال ہو گیا انگریز پریشان اور جنرل بخت خان اسی گرفتار کیوں نہیں کر سکے ساڑھے جنرل یہ ہو جیسا حضرت صلاح الدین ایوبی تے نور الدین زنگی کرک تے قلعے تے محاصرہ کیتا دوسرے صلاح الدین ایوبی نے پیچھے مصر وچ بغاوت ہو گئی آپ نے نور الدین زنگی نو فرمایا کہ تسی تے بغاوت جڑا نا تے محاصرہ رکھو تے میں واپس جان لگا جدو واپس چلیا نا صلاح الدین ایوبی تے نور الدین زنگی نو کہنے لگا یار دنیا مینوں شکست خوردہ تے نہیں کہے گی کہ میں واپس جا رہا تے نور الدین زنگی نے صلاح الدین ایوبی دے منہ تے این تھپ تھپایا انہیں کہا جا تینوں کنے شکست خوردہ کرنا ہے قیامت تک مسلمانوں ہر دور وچ صلاح الدین ایوبی دی لوڑ رہے گی یوسف بن تاشفین اسپین دی پہاڑیاں تے جا چڑھے میں تمہید تاں بننا بھی لوگ فوراً کہندے جی ہم نے تو بلایا تھا اسلام میلاد کے لیے مولانا نے بات اور کر دی یہ ساری میلاد دیاں گلاں نے ساری حضور دیاں گلاں غلاماں دی گل جڑی آقا دی گل ہے اسپین دی پہاڑیاں ہوتے الفاسو نال جنگ ہو گئی یوسف بن تاشفین دی تے الفاسو نے خط لکھیا یوسف بن تاشفین نو انہیں کہا جی اللہ دے فرشتے بھی آ جان نہ تے تو مینوں شکست نہ دے سکدا تے یوسف بن تاشفین اپنے وزیر نو کہا نو جواب لکھ وزیر نے ایڈا بڑا جواب لکھیا انہیں کہا دشمناں نو لمبی گل نہیں کری دی اے تو جواب لکھیا یوسف بن تاشفین الفاسو دے اسے خط دے پیچھے لکھ دیتا انہیں کہا میں آ رہا ہوں فرشتے بھیجنا تو اللہ کا کام ہے میں آ رہا ہوں دوسرے دن زور تو پہلے پہلے یوسف بن تاشفین دی فوج نو رب نے فتح دیتی الفاسو زور تو پہلے پہلے نس گیا اسپین دی پہاڑی دی چوٹی تے چڑھ کے یوسف بن تاشفین نے تاریخی جملہ کیا انہیں کہا کمینیا تو تے کہندا سی فرشتے آ جان فرشتے تے رب نے نہیں بھیجے محمد عربی دے غلام دے سامنے ایک جھٹ بھی نہ کٹ سکیا اے میں تمہید تاں تانوں سنائی بات لیکن ایتھے تے الف انار بے بکریاں جو پڑیاں انہاں بچے نو کنے دسیا خالد بن ولید کون ہے خالد بن ولید دے ہاتھ وچ کتنی تلواراں ٹوٹیاں حضرت عقبہ بن نافع سمندر میں گھوڑے پا دیتے ایک انہاں نو کی پتہ ہے خالد بن ولید مردیاں مردیاں دنیا تو جاندیاں آپ میں جدو ملک شام حاضر ہویا نا تے خالد بن ولید دا مزار اس طرح بڑی مسجد ہے بڑی ساری لوگ کہتے ہیں نا یہاں مزار بنائے جاتے ہیں اتنے میں ایک بندے نال گل کی تھی میں کہ تسی تے کہندے ہو برے صغیر میں احمد رضا نے مزار بنوائے ایتھے احمد رضا تے آیا کوئی نہیں ہے گنبد کنے بنوائے وہ چپ ہو گیا میں کہا اتنے صحابہ آئے یا صحابہ دی اولاد آئی اسی تے گنبد نہیں بنائے اتنے اتنی بڑی مسجد ہے تسی سوچ سکتے ہو اس مسجد دے اندر خالد بن ولید دے مزار اتنے گنبد بنے ہوئے سی مسجد کتنی بڑی ہونی اتنا جڑا تہاڈا اے ایریا ہے نا اتنا لے کے جتنا میں بیٹھا ہوں اس مسجد دا ایک ستون ہے ایک ستون ہے اس مسجد دا اتنا بڑا جتنا تہاڈا سارا ہے محراب تے اتنا ایریا ہے سلطان سلیم نے بنائی جدے بارے اقبال کہندا ہے شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمو تے انگریزاں اودے تے بھی میزائل مار دیتا ہے خالد بن ولید نے اوتے مسجد تے میزائل ماریا پھر مسجد نو توڑ کے خالد بن ولید دا گنبد تے قبر تے جا کے میزائل ماریا انگریزاں نے انہاں نو پتہ سی خالد نے جو کچھ ساڈے نال کیتا ہے ہن حضرت عمار بن یاسر دے مزار تے بھی مار دیتا ویسے کرنی دے مزار تے بھی مار دیتا حضرت سیدہ زینب دے مزار تے بھی مار دیتا مسلمان ہاتھ پہ ہاتھ دھرے منتظر فردا ہے ابھی یہ ان چکروں میں پڑا ہے کہ کھڑے ہو کے سلام پڑھنا ہے کہ بیٹھ کے خالد بن ولید دے مزار اے جڑی میں گلاں کر رہا نا تواڈے سامنے دلیری والیاں اے میں خالد بن ولید کو مانگ کے لے آیا
میں آپ دے مزار نال سجا موڈا لا کے 2 سنتاں تے 3 وطر پڑے عشاء دے. میں کہ جناب ایڈے وڈے دلیر آدمی ہو تے مینوں بھی کوئی دلیری دیو. پاکستان جیویں ٹنگاں ہی کمی جا رہی ہوندیاں بھی لوگ کیا کہیں گے, حکومت کیا کہے گی. اس تو بعد مینوں ڈر نہیں لگیا تقریر کرنا. خالد بن ولید تے مزار تے لکھیا کی سی پتہ ہے؟ قول خالد بن الولید حین حضرت الوفات. ایک گل خالد بن ولید اس ویلے کیتی جدو دنیا تو جان لگے. کہ کیتی؟ لقیت قضا و قضا زحفن. فرمایا میں بڑیاں بڑیاں جنگاں وچ حاضر ہویا. فما فی جسدی شبر الا وفی ضربۃ بسیف او رمیۃ بسہم او طعنۃ برمح. فرمایا میں بڑیاں بڑیاں جنگاں وچ حاضر ہویا, میرے جسم تے ایک بالش جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگیا ہو. میرا جسم چھلنی ہو گیا اسلام کی خاطر. تے وہا نموت علی فراشی حتف انفی کما یموت البعیر. فرمایا اس خالد نے بڑیاں بڑیاں جنگاں وچ موت نو تلاش کیتا, ادوں تے موت نظر نہ آئی تے اج خالد نو کمزور سمجھ کے آ گئی. آخری جملہ آپ کا بڑا قابل غور ہے. فرمایا فلا نامت اعین الجبنا. فرمایا بوز دلاں نو جا کے میرا پیغام سنا دینا کہ تلواراں تے تیراں تے نیزیاں نال کوئی مردا تے خالد کدوں دا مر چکیا ہوندا. مردا انسان اس ویلے جس ویلے موت آئی ہوے. میں کہا جی اتنے تے جرنل بھی او بھائی مینوں چاہ دی نہیں لوڑ, تسی بیٹھ میری گل سنو, نہ مینوں پانی دی لوڑ ہے نہ چاہ دی. اب بیٹھ جاؤ, اتھی بیٹھ جاؤ. میری گفتگو میں ختم کرن لگا, گل لمبی کوئی تھوڑی کرنی, بس میں 2-4 گلاں کر کے تسی اپنے گھر میں اپنے گھر. ہاں جی میں نہ مینوں کوئی پیاس لگدی تے نہ میں کوئی مطلب چاہ دی, میرا گلا کوئی مطلب جڑا ایڈا نہیں نازک. میں تھکا ہوا, میں ہارا ہوا, بس طبیعت ناساز تھی. کوئی طبیعت ناساز نہیں تھی, میں آ گیا آپ کے پاس. ممبر تے بیٹھ کے مطلب جھوٹ بولنے شروع کر دے. بڑی مصروفیت تھی. پہلے حضور دی امت کو پیسے منگے 25-25 ہزار پہلے دیو 50-50 ہزار. میں آخیا تو صداگر ہے, تو دین دا رہنما تھوڑا ہے. پیسے لے کے نعتاں پڑھنیاں ہو رہے. اے بخاری شریف موجود ہے, صحابہ خندق کھودی, پھر حضور نے فرمایا مٹی چاہو. مٹیاں دے ٹوکرے سر تے رکھے تے پیٹ تے بدے پتھر. پیسے لے کے نعتاں پڑھنیاں تقریراں کرنیاں ہو رہن. دیسی گھی تے کھانے کھا کے تقریراں نعتاں پڑھنیاں ہو رہن. مٹی دے ٹوکرے سر تے چاہ کے پیٹ تے پتھر بدے ہوئے. اے بخاری وچ موجود ہے, صحابہ اس ویلے حضور دی نعت کی پڑھی. فرمایا نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا. فرماؤ دنیا والو سن لو, ہم اس حالت میں بھی وہ غلام ہیں کہ جب تک زندہ ہیں حضور پر قربان ہوتے رہے. گل سمجھ آئی؟ پیسے لے کے لوگوں کی تقریر جی 25,000 پہلے جمع کراؤ میرے اکاؤنٹ تے, پھر جو ہے وہ میرے کو کنے ٹائم لیا بھائی. اے میں منہ ہوں ویکھ رہا, اے فون اتنے میں گل کی, میرے کو ٹائم لیا. پوچھو میں تیرے کو پیسے منگے؟ اچھا میں بن دیکھے آیا اس مولوی صاحب کو. تم سوچ سکتے ہو, بن دیکھے آیا. میں نے بھی کوئی نہیں سی پتا بھی میرا میزبان کون ہے. میں ہوں ویکھ رہا ہے. گل سمجھ آئی؟ ایس حالت چاہیا میں بیمار ہاں اتنا شدید, لیکن میں کیا اور مولانا پچھو میں گالاں بھی کٹن گے, لوگ بھی کہن گے مولوی بڑے بے وفا ہوندے نے, وعدہ کر کے نہیں آندے. حالانکہ میں بیمار ہاں اور حقیقت میں بیمار ہاں, لیکن حضور دے دین واسطے میں جتھے بھی میں کوئی بلائے ہووے حضور دا غلام, بے ایمان نہ ہووے. ہاں جی سمجھ. ایسے حالت میں ہائی کورٹ دے سامنے پتھراں دا سامنا کیتا, آنسو گیس دا سامنا کیتا. ممتاز قادری دا جلوس کڈیا تے پولیس نے آنسو گیس چھوڑ دیتے. میرے نال سارا مجمع نس گیا, 5 بندے میری کرسی نہ رہ گئے. میں پولیس والے نو کیا, میں آکھا اے تسی اج ٹینک بھی لیاؤ تے اسی جانا کوئی نہیں, خبردار تسی. میں وہ کہن جی اسی تو تانوں نہیں ماریا, انہاں پولیس والے ماریا. میں کہ میری کرسی ادھر لے جاؤ. انہاں پولیس والے دے سامنے کیا کہنے اساں بھی نہیں ماریا, میرے گوڈے نپ کھڑوتے, معافی دے دیو. میں آکھا اے ہے بات کہ محمد عربی دا غلام ہوے تے شیر بھی پیراں وچ پے جاندے نے, ہوے غلام. گل سمجھ آئی؟ آسان پتہ نہیں اس واسطے پگڑیاں اس واسطے بنی پھردے ہیں, ہاں اور کوئی مقصد نہیں. جتھے بھی موت آ جائے یہ ہی مسلمان لپیٹ کے دفن کر دیں. مٹے نامیوں کہ میں تھوڑے قبرستان جو لنگیا, میں کہ قبر پہ کوئی پوچھنے والا نہیں ہوتا, شمع بھی جلاؤ تو اجالا نہیں ہوتا. مٹے نامیوں کے نشان کیسے کیسے, زمین کھا گئی آسمان کیسے کیسے. لیکن غازی علم الدین دی قبر تے جاؤ تے سویرے ٹوکرے پھلاں دے پے ہوندے. لوگ کہندے نے پتر ہوون تے پیچھے یاد رکھدے. میں کہا غازی علم الدین دا ویاہ بھی نہیں کیتا, اودی قبر تے ٹوکرے پھلاں دے کون پاندا. میں کہا اقبال تو دس. اقبال کہندا اقبال یہ کس کے عشق کا فیض عام ہے, رومی فنا ہوا حبشی کو